جڑا اللہ رسول دے مقابلے وچ اپنی حکومت بنا تے بیٹھا ہووے، فیصلے اپنے سناوے، اللہ رسول دے نہ سنے نہ سناوے، اے طاغوت وڈا شیطان ہی دے منکر بن سو تا میں رحمان کو منن جے ہی کو منے سو تے میں خدا کو منن کوئی منن کائے نہیں۔ یہ کلمہ تے ہر نبی پڑھائے، لا الہ الا اللہ ہر نبی دی زبان تے آئے، جڑے ہر نبی پڑھائے پتہ چل گیا ہر نبی طاغوت تے کفر دے حکومتیں دے منکر بناون والا کلمہ پہلے پڑھے دے ہن، اگلا پروگرام تے بعد وچ دسے دے۔ باقی مسلمان بندہ وہ اپنے کلمے کنے سمجھ ویندے جو کہیں دا غلام بنن دی اجازت نہیں دیندا، یہ صرف اللہ رسول دا بندہ بنے دے۔ ساکھو آدن یزیدی، آپ کو آدن حسینی، میں پوچھدا وہ دلیا دس دے صحیح حسینی ملازم بنے وہ کنجہرا نوکر ملازم میں کہیں نہیں، حسین کہیں نہیں، وہ مسلمانوں دی حکومت وچ برا بندہ ہے تے برے دا ملازم نہیں بنیا، وہ نہ مرادا تو توڑ تک رلیا کھڑی اجن حسینی بنیا کھڑی، اگو تے کوئی سنن والے کنجہرن نہیں تے کھلے چا گنن تے بوتھال نہ بن